الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ عزیزم و محترم، موضوع تے میں اور بیان کرنا سی لیکن وقت دی قلت نو دیکھ کے تو میں ایک ہی بات آپ دی خدمت وچ عرض کراں گا۔ چونکہ معراج شریف دا مہینہ ہے اور معراج دے ایام نے کس دن منگل ساڑھے کوٹ مسجد ویسے 28 نو ہے لیکن ساڑھے کوٹ یکم نو میلاد شریف دینا۔ عزیزوں اور ساتھیوں، معراج ایک سیر ہے، کیونکہ لفظ استعمال ہوا ہے قرآن پاک سبحان الذی اسرا۔ سفر اور سیر وچ فرق ہے۔ سفر کیتیاں بندہ تھک جاندہ ہے، سیر کیتیاں بندہ تھکدا نہیں۔ یہ فرق ہے کہ نا؟ ایسی لاہور سفر کریے کسی کام واسطے تھک جائیں گے اور مصیبت لگے گا، لیکن جدو اسی سیر کرن جاواں گے پھر مزہ آئے گا۔ ایک سیر ہے جو محبوب نو خالق کائنات نے کروائی۔ جدو بھی کوئی کسی نو اپنے گھر بلاندا ہے، دوست سنگی یار بیلی سجن، وہ پھر جڑا وہ دا علاقہ ایریا ہوئے جتھوں دے رہن والا ہوئے، وہ پھر اس علاقے وچ کوئی چیز منفرد ہوئے اچھی ہوئے، وہ پھر انہوں آندہ ہے کہ یار آ ساڑھے کول سرگو دے جانے ہاں، اتھے مرید آندے نے جی آ ساڑھے کول کنوں بڑے ہوندے ہیں، اے گڈی چ رکھ لیا جی پھر انہاں کو پراں چکوال ٹر جائیے تو آندے نے ریوڑیاں بڑیاں ساڑھے کو بدیاں، خوشاب ٹر جائیے تو آندے نے ساڑھے کو ڈوڈا بڑا بدیا، جٹاں کو جائیے تو آندے نے گنے ہے جو پھر لے جاؤ۔ مقصد صرف گل کرن دا ہے کہ جو چیز جدے کول پیاری ہوئے وہ پھر کوشش کرتا ہے کہ اے میرا پیارا آیا تے اے یار تحفہ لے جا، تو پیارا جو ہے اے اظہار محبت ہوتا ہے، پیار دا اظہار ہوتا ہے۔ جدو رسول اللہ معراج تے گئے تو یہ بھی ایک محبت دا تے پیار دا سفر سی۔ جدو اس سفر دا بظاہر اختتام ہویا تو خالق کائنات نے اپنے محبوب نو بھی آن لگے ہیں ایک تحفہ دیتا کہ سونیا معراج تے آئے ہو، اے معراج لئی جاؤ۔ اپنے انداز نال تو گل سمجھا رہے ہیں نا بھئی، آپ معراج تے آئے ہو، امت واسطے معراج لئی جاؤ۔ یا رسول اللہ کی امتی معراج ہے؟ تو سرکار نے فرمایا الصلاۃ معراج المؤمنین،
نماز مومن دی معراج ہے جڑی اللہ نے شب معراج اپنے محبوب نو تحفے دے طور تے عطا فرمائی۔ معراج حضور نو ہوئی ہے اور نماز تحفے دے طور تے خالق کائنات نے اپنے محبوب نو عطا فرمائی ہے۔ ہن میں نماز دے فضائل کی بیان کروں کہ اللہ تحفہ دینا ہوئے تے رسول اللہ نو دینا ہوئے، دین والا خدا ہوئے تے لین والا میرا مصطفیٰ ہوئے، اس تحفے دی قیمت دا تواڈے میرے ورگیاں دی عقل اندازہ کیویں کر سکدے؟ جی سمجھ آئی جے کہ نہیں؟ کہ تحفہ کڈا وڈا ہے۔ عزیزان محترم، اتھے ہی ایک جملہ نال ہور ایڈ کرا، اسی کسے دوست دے گھر جانے آنا جدوں تے اے ریت رسم ساڈی رواج ہے، عموماً بندے فروٹ مٹھائی کوئی چیز لے لیندے نے کہ دوست واسطے تحفہ لے جائے۔ اللہ حضور نو دیتا، حضور ساڈے واسطے لے آئے۔ اسی کسے دے گھر جائیے مٹھائی لے کے فروٹ لے کے تے جاندیاں ان پیش کریے، وہ دروازے اگے ملے تے اوتھے ہی رکھ اسی گھر ٹر گئے ہاں، اوتھے 8 گھنٹے 4 گھنٹے 5 گھنٹے 6 گھنٹے تیاڑی 2 راتاں رہے ہاں، گھروں باہر نکلے ہاں تو جڑے پھل لے گئے آئے، مٹھائی لے گئے آئے، فروٹ لے گئے آئے، وہ اوتھے ہی پیا ہے جتھے اساں انہوں پڑھایا، اس انہوں ٹچ بھی نہیں کیتا۔ مسیتے بیٹھے ہو، ایمانداری نال دسو تہاڈا دل راضی ہوئے گا کہ ناراض ہوئے گا؟ دل ٹوٹے گا نا بھئی یار اس میرے تحفے دی قدر، ناراض نہ ہونا۔ اللہ دیتا تے رسول اللہ سرکار لے کے آئے تے اگو سان دیتا، اونج بھئی رکھے آیا بوئے اگے ہی جے، مہربانی تہاڈی ناراض نہ ہو گئے۔ رکھے آیا تساں بوئے اگے ہی اجے تائیں تساں بھی ہاتھ نہیں بھئی لایا۔ کچھ سمجھ آئیے کہ ماشاءاللہ عید تے لگ دیا وین دن بھئی تحفہ آیا پہ ہے، وہاں چلو پیا رہن دیو، پھر بڑھڑے ہوئے تے ویکھاں گے کیے بھئی۔ اور میں ایک جملہ بول دینا بڑی ذمہ داری نہ ہے تے بڑا خوفناک، جملہ بڑا خوفناک ہے اور بڑا خطرناک ہے، بول دے۔ جس دن اس قوم دے حافظ، قاری، نعت خان، نقیب تے پیر نمازی ہو گئے، ادو ساریاں ہو جانا۔ جی کو سمجھ آئی ہے کہ کوئی نہیں آئی؟ اے نمازی ہو گئے تے دوجیاں ساریاں آپ پہ ہو جانا۔ پجے سی بڑے دوروں پیر صاحب نو سدنے آ جی پیر صاحب آؤ جی، پیر صاحب آؤ جی، انہوں وچ بھائی دے محفلہ ساڑیاں دا مزاج تسی سنتے ہی رہندے، اتلے سپیکر اعلان کرو، عاشقان رسول کو اطلاع کیتی جاندی ہے، نماز پڑھی گئی ہے، ان مسیتے آ جاؤ، محفل شروع ہوئے، عاشق مڑ جوک در جوک مسجد جلوہ گر ہوندے، انہاں دے جناب نرغے وچ پیر صاحب ہوندے، انہاں نے لیا کے نال نعت خاں اور جملہ لوازمات وہ وچ باندھے، پھر جناب حاضریاں لگ دیاں جاندیاں تے چھٹیاں ہوندیاں جاندیاں۔ نماز دا یا ٹائم ہوندا ہے تے محفل ختم ہوندی ہے تے جڑے کو 10-15 پیچھے رہ جاندے نے انہاں لے کے پیر صاحب باہر ہو جاندے۔ تو پھر جے کوئی گستاخ مرید اے جرت چا کرے بس سرکار نماز نہیں پڑھی تو آندھنو کوڑیا اسی اگاں جا کے پڑھیں، وہ
پھر اگاں ٹر جاندے تے جے کوئی اگاں جا کے تے پوچھے بس سرکار نماز دے بارے کی خیال ہے تو آندے نسی پیچھاں پڑی نہ بھائی جی اگاں پڑھ دے تے نہ پیچھاں یہ شان ہے خدمت گاروں کی اے حالت یہ پیران دیئے تے مولویاں دیئے نات خانہ دی ناراض نہ ہونا میں کسی مخصوص بندے واسطے بات نہیں کرتا لیکن میں سمجھ نہیں ہوندی محفل پی ہوندی ہوئے تے نات خان دے اے میری 5 منٹاں دی حاضری پوایا جی اے میری حاضری لوایا جی حیا علی الصلاۃ آوے تے کیوں حاضری نہ لوائے اس لئے تسی اجرے جو بیٹھے رہنے ہو اتھے حاضری تیری کیوں نہیں لگ دی تیری محفل جو بڑی حاضری لگ دی میری حاضری لواؤ یہ حاضری نہ لگے تو نہیں جو ہو جانا حاضری نہ ناد خان صاحب دی محفل جو لگی تو ناراض ہو جانا جی اسی کڑا پیسے آستے ہونے اسی تے عاشقہ ساڑی حاضری لواؤ اور میں کہ عاشقہ ناد تو بھی وڈا عمل نماز پڑھنا دین دے بنیادی ارکان میں 5 جنہ ہوتے حضور نے فرمایا بنی الاسلام والا خمسہ اسلام دی نی 5 چیزاں تھے انہیں تو رکن اعظم نماز ہے وہ دے حاضری نہیں لواندہ ہر نات خان میری گل نو نوٹ کر رہا ہر پیر ہر نات خان تو انو محفل وچ بیٹھیاں سیلفی چھیک کے چاڑدا نظر آئے گا جے کسے نماز دی سیلفی کھچ کے چاڑی جے تے دس میں جناب ہے جماعت حاضری لوائیے تو میں کہ سیلفی کھچ کے چاڑی اج تک کسے تواڈے جو کسے پیر دی تراویح پڑھ دیاں دی سیلفی ویکھی تے مینوں دسو ایک پیر دی سیلفی دکھاؤ جس پیر صاحب نے تراویح دی نماز پڑھی تے سیلفی کھچ کے چاڑی نے کہ شکر ہے اج پیراں بھی پڑھی ہیں only one اللہ ماشاءاللہ کوئی بھی چھپیا رستم ہوئے پڑھتا ہوئے تو دا میں نہیں پتا بھائی آسان تو چھڑیاں ہی پکیاں ہوئی اے پیر جے مولوی جے نات خان جے نقیب جے قاری جے یا جماعت اذان ہوندی ہے تے مسجد جنن سوڑ پہ جاندی ہے چھاڑ مار کے مسجد تو باہر تا میں آکھیا جدو اے نمازی ہو گئے ادو سارے ہو جڑا تسی سارے مولویاں سدے سدے رہن دیو خطیب بڑے بڑے آؤندے جو کدی کسے خطیب نو نماز پڑھ دیا بھی ویکھیا کوئی اللہ ماشاءاللہ پڑھیاں پڑھائیاں لے آئے تے اتے بھاشن دین دن بے کہ عشق رسول دے بھائی اے کیویں دا عشق ہے جڑا تانوں مسیح تے حاضری نہیں لوان دیندا نماز نال جو کم لوگ کر رہے ہیں جتنی بے قدری تسی حضور دے لے آندے ہو اس تحفے دی کیتی ہے تسی تے نظر چک کے حضور دے سامنے گل کرن والے نہیں کہ اسی بھی تواڈے امتی لگے پھر رہے ہیں ٹائم کتنا لگتا ہے نماز کا وقت کتنا لگتا ہے نماز کا اقبال جیسے بندے کتنے درد نال آکھیا سی مسجدیں ہیں مرثیہ خاں کہ نمازی نہ رہے تسی ساڈے شہر دے دکاندار انہاں دیکھ لو یہ اپنی دکاناں 5 منٹ لیٹ نہیں کرن لیکن نماز دے 5 منٹ انہاں بھاری لگن اللہ قرآن نے کی فرمایا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ایمان والو جدو اذان جمعہ ہو جائے تو دوڑو الی ذکر اللہ اللہ دے ذکر دی طرف دوڑو وذروا البیع اور خرید و فروخت بند کر دو اسی ٹائم بیندے رہنا مولوی دی گل سانو نہ سننی پوے جس نے بالکل آخری لمحے تے ہویا اس نے جانا بالکل مولوی دی گل ساڈے کنی نہیں پینی چاہیے اذان دی آواز ساڈے کان نال ٹکرائے تے سانے کان تے جو نہیں رکھدی گاہک گلی چ لنگا جاندا ہوئے تے اسی سد مار لیا بھائی جی آ جاؤ چائے شے پی لو اس ویلے سان پتہ لگ جاندا ہے ویس بندے کول نفع ہے تانوں یہ یقین کیوں نہیں کہ نماز پڑھیا بھی نفع ہے اللہ فرما دے اذا رأوا تجارتا
او لہوا انفضوا الیہا وترکوک قائما. کیسے لوگ نے جدو منافع ویندے تجارت ویندے تے بجدے نو دے اور نماز چھوڑ دے. کل ما عند اللہ خیر من اللہو ومن التجارہ. سونے آئے نا دس دیو جڑا رب تواڈے واسطے رکھیا ہے او فائدہ نہ تانوں تجارت وچ لبنا ہے نہ کھیل کود وچ لبنا. کل ما عند اللہ خیر من اللہو ومن التجارہ واللہ خیر الرازقین. بندیا یہ نماز چھڑ کے جڑے بازار وچ کم کرنا ہے انہاں وچ رزق نہیں، رزق تینوں میں دینا سی. کس چکر وچ بیٹھ گئے یہ ایسے لوگ جی یہ نماز دے اوقات وچ بھی اپنی دکاناں کھول دے. ذمہ نماز دے اوقات وچ بھی اپنا ذمہ دارا کر دے. مت آکھو پیراں تے مولویاں دی گل ہے تے دوجے بڑے پکے نے. نہ نمازی بندے سارے ہو جان تے مسجد ہی تھاں ہی کوئی نہ رہے، مسجداں نکیاں ہو جان لیکن کوئی بندہ نماز پڑھن واسطے تیار ہی. چھٹی تے لمبی چھٹی تے پکی چھٹی کر گئے. تسی قیامت والے دن حضور دے سامنے کھڑا کیویں ہونا ہے؟ بخاری میں حدیث ہے اما عائشہ فرماتی ہیں حضور کھڑے ہوندے سن حتی تورمت قدماہ، رسول اللہ دے قدم شریف سج جاندے سن. آپ اتنا طویل قیام فرماتے ہیں. پہلی وہی حضور تے سوار والے دن نازل، پہلی وہی سرکار تے پیر دے دن نازل ہوئی ہے سوار میں. مولا علی نے حضور دے نال منگل والے دن نماز پڑھی. یعنی ایک دن وہی نازل ہوئی ہے، دوجے دن میرے مرشد علی نماز میں پڑھ دیا. فرض 7 سال بعد ہوئی ہے، مولا علی فرض ہون تو پہلا نماز پڑھ دیا. علی علی کرن والے ساری زندگی کدی نیڑے نہیں گئے. تو جو انہاں کو پوچھو کہ تسی علی دے موہے کو تو آندے ساڈے تو بڑا جمعیہ ہی کوئی. او بھائیا تہاڈی کیڑی نبی پاک نال محبت ہے تے کیڑی تہاڈی علی پاک نال محبت ہے؟ اے ساریاں ایفیشنسیاں محفلاں کراؤ تے آؤ جی عشق دیاں گلاں کریے. جیڑا بندہ نماز نہیں پڑھدا او دے عشق دی رتی نہیں، او دا عشق اپنے دعوے مطابق نہیں. او دا کیڑا عشق ہے جنہوں عشق مسیتے نہیں لے آؤں؟ جدا عشق انہوں اکے اللہ پہ جھکڑ نہیں دیندہ، او دا عشق کیسا ہے؟ حضرت خواجہ ہوا سے کرنی ساری رات رکوع کرنا، دوجی ساری رات قیام کرنا، ایک رات سجدہ کرنا، تے پھر دل رجنا نہ تے عرض کرنی یا اللہ کوئی ایو جی ایک رات بنا میں رج کے تینوں سجدہ کرا. بلکہ یہ آپ دی سیرت میں لکھا ہے کہ آپ دعا کردے سن کاش ازل تو لے کے ابد تک رات ہوندی تے میں اپنے رب نو سجدہ کردا. کاش ازل تو لے کے، ایسا ممکن نہیں پر عشق والے گل تے دسی ہے نا عاشق اینو آکھو ازل تو لے کے ابد تک رات ہوندی میں اپنے رب نو سجدہ کردا. عزیزو اے عاشق جے کس نے عاشق بنے بندے؟ عشق چوک جو مسیتے ہون نہیں دیندہ پہ رب کے جھکن دا شوق ہوئی. کدی پیشانی اپنے خالق کے جھکائی، کدی مسیتے جو پیر نہیں کرنا. دعویٰ عشق بولو نہ کھڑا برا بہ جاؤ ساڑھے تو بڑھنا کیڑا عاشق. عزیزہ نبی وقار جتنی بے توقیری اسی اللہ دے اس اہم فرض دی کر رہے ہیں. میری زندگی گزر گئی گھراں وچ ساڈیاں روز لڑائیاں ہوندیاں، اسی فیصلے کرنے ہیں گلاں مکانے ہیں بندیاں دے ڈیرے بندے رہنے. دکاناں دی وجہ تو پیو پتر لڑے نے، دکان دی وجہ تو یہ دکان انج بننی سی فیصلہ کرو. اے باپ دے بیٹا جی لڑے نے براواں دی بانڈ زمین دی کرن کی. اے فلانی گل اج تک میں کسی اپنے نو اس گل تو اپنے پتراں لڑدیاں نہیں ویکھیا کہ اے کتا نماز نہ پڑھدا اس تو میں دے نال لڑیا. میں کہ نکل میرے گھروں. اج تک اس غیرت واسطے تے تسی نہیں لڑے، دوجیاں سارے کماں تے تسی لڑ لیندے ہو. تہاڈی غیرت دین واسطے نہیں جاگی. اس باپ کو بھی اس گل دی پوچھا جائے گا جدا پتر نمازی نہیں.
کہ تو کتنی تلقین کیتی تے کتنی باز کیتی اپنی اولاد نو کہ نماز پڑھیا کرو. سجنوں کس گل تے تسی کتھے لگے پھر دیو؟ کی اوقات ساڈے کول ہے کی جڑا اللہ تعالیٰ دی اتنی نافرمانی کر دیا اور اتنا اکڑ دیا؟ کسی بندے کو وقت ہی نہیں، اپنے کماں وچ مشغول نہیں. میرے نبی پاک سرکار نے اماں جی عائشہ صدیقہ نے کہتی یا رسول اللہ اتنا طویل قیام کیوں کر دیو؟ لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تاخر. اللہ نے تے تواڈے صدقے دوجیاں چھڑ دینا تے ایڈا لمبا قیام کیوں کر دے؟ تو سرکار مدینہ نے فرمایا عائشہ جی اللہ اتنا میرے تے کرم کیتا ہے، افلا اکون عبدا شکورا، تو میں اس کرم تے او دا شکر گزار نہ ہوا کہ میرے تے اتنا کرم کر دیتا ہے؟ اے کتنا ظالم ہے انسان. اللہ فرما رہے انہو کان ظلوما جہولا، انسان ظالم بھی ہے اور انسان جاہل بھی ہے. ایک واری کوئی بندہ سن کھانا کھوائے، ایسی جتھے ملے انہیں نہ شکریہ نہ بولنے یار اس بندے سن کھانا کھوائے. اے ظالمہ اپنے سر تو لے کے پیراں تک اپنے پرزیاں دا اندازہ کر، تینوں خالق کائنات نے کی دیتا ہے. میں تو نہ کہاں گا سکھے کی ٹرانسپلانٹ سینٹر بنے ہیں گردیاں کہ ٹائم کٹ کے وہ کول ایک واری کھلوو کسے بندے نو اوتھے ٹرانسپلانٹ ہوندیاں ویکھو دے او کی گردیاں دی او کی کردے نے او کی ہاں واشنگ کر دیں واشنگ کر دیں انہوں کی پتہ نہیں سکتے ہاں وہ انگریزی میں جو سکتے وہ ڈائلسس جو کر دیں اوتھے کھلو کے تو اس گردے والے تو پوچھے آجے کہ کی نعمت ہے جڑی تینوں اللہ دیتی سی تے ہن نو رہی. وہ جڑا وہ کران والا ہے نا وہ اپنے گردیاں دی صفائی اودے تو پوچھیا جے مینوں تے میرے انگریزی دا لفظ نہیں صحیح پیا پروننسیشن نال ہوندا تے پوچھیا جے بھئی اے جڑی تینوں مشین لگی ہے ایدی تیرے نظر وچ ہن کی قدر و قیمت ہے؟ جدوں وہ دسے گا تینوں تے کچھ دسے گا کچھ بھی نہ بول سکیا تو دے چہرے تو اندازہ پڑھ لے. پھر اپنے آپ سوچی واہ میرے رب نے تے مینوں آپے دیتے نے میں ہوندا کی کرنا؟ اپنے کام تے سارے ہی کرنے پے ہاں رب دا کی کیتا جے؟ رب تے تانوں اینا ہی حکم دیتا سی نماز پڑھیا کرو ظالماں پڑھیندی تے او بھی نہیں پڑھی. کاروبار بزنس فلاں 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 یاد ہی نہیں ڈنڈا سیرے چ لگتا نے تے یاد آتی نے یار اے نماز بھی پڑھنی چاہیے. گھر والے ریٹائر کر چھڑتے ہیں پھر مسیتے آ جاتے کاروبار تو رہ جاندے تے پھر مسیتے آ جاندے کھانسی جان نہیں چھڑتی تے پھر مسیتے آ جاندے. بسم اللہ تے جی آیا نو اللہ تعالیٰ تے ریٹائرمنٹ والے نے بھی لل لیندا ہے پر پتر جے کدی جوانی وچ جھک دیوں تے سواد پھر آنا سی. کدی تیری جوانی سجدہ ریز ہوندی تے پھر خالق کو زیادہ تیرے تے راضی ہوندا اللہ زیادہ راضی ہوتا ہے. جوانی ضائع کر دی. حضرت عمر فاروق بڑے غیرت مند ہے اور بڑے جلالی ہے اور واللہ میں یہ گل میرے اپنے اندر کس ویلے آؤندی ہے. آپ فرماتے ہیں بھائی کدی سونیا میں حکم دے انہاں دے جڑے بندے اذان سن کے مسیتے نہیں ہوندے میں انہاں دے گھراں نہ اگ لا دے. انہاں دی اوقات کی ہے تے جرت کی ہے کہ مسجد نہیں آتے لیکن دین جبر ہے نا لا اکراہ فی الدین قد تبین الرشد من الغی. عزیز من بے نماز بندے آستے اتنی وعید سخت ترین بزرگاں نے بیان کیتے نے کہ میں اتنے بیان نہیں کر سکتا. وہ اتنے سخت لفظ بزرگاں بولے جلالی کفیت بڑے بڑے ڈاٹے لفظ بولے بے نمازاں آستے. تو ساتھیوں اور عزیزوں معراج شریف دا ایک تحفہ نماز کو انفسکم و اہلیکم نارا. آپ بھی دوزخ دی آگ تو بچو تے اپنے اہل و عیال میں بچاؤ. اپنے گھراں وچ تلقین کریا کرو بابا نماز پڑھیا میاں نماز پڑھیا کرو. معراج شریف نماز دی آمد دا دن تو
چونکہ دوجا ساریاں دے دن منائے جاندے ہیں تو میں ذہن وچ میرے وچ خیال آیا کہ کیوں نہ نماز دا بھی دن منایا جائے. تو اس واسطے میں اس موضوع تے چند گزارشات تواڈے سامنے پیش کیتیاں نے. اور بھی آج کل میں جتھے جانا ہوں نماز دی تلقین کر رہا کیونکہ بھئی پھر نماز دی آمد دا دیہڑا جانا تسی ساریاں دے دیہڑے مناندے ہو. اج فلانے بزرگ دی آمد دا دیہڑا ہے, اج فلانے بزرگ دی آمد دا. میں کہ چلو نماز دی آمد دا بھی دیہڑا آ گیا, چلو نماز دی گل بھی کریے. ہو سکتا ہے شاخ گزرے, ہو سکتا ہے نازک طبیعت تے گراں گزرے, لیکن کہہ دینا بھی تو اچھی بات ہے نا. اپنا فرض تے ادا ہو جائے سو بندہ فقیر تے کہہ دیتا ہے. میں یہ آکھاں گا اپنے بچیاں نے کہ نقیب اس نو بلایا کرو محفل جڑا نمازی ہو. صحیح لگیتا ہونا تو پہلی شرط نالے بیٹھے کرو نماز پڑھتا ہے. نعت خاں مولوی خطیب پیر ان سدیا کرو جڑا کم از کم نمازی تے ہوئے, ولی اللہ نہ صحیح نمازی تے ہوئے. باجی جے تساں پورا چھان لیا تے لبنا ہی کوئی. ہن اسی تے ہوئے اندر دیاں جان ہر ویلے کول جو ہوندے پورا چھان لیا تے نہ نعت خاں کوئی لبنا ہے تے نہ کوئی نمازی تانوں خطیب لبنا. سمجھ آئی جے کوئی؟ ہاں جی, اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے. تساں نعت خانہ لوں تے نقیباں لوں تے مولویاں لوں ویکھ کے نہیں پڑھنی, اساں رسول اللہ لوں ویکھ کے پڑھنی تے مولا علی سرکار لوں ویکھ کے پڑھنی. تو انہاں دیاں قضا کوئی یکم مارچ روز منگل بعد ساتھ جامع مسجد نور میں محفل معراج النبی ہوگی. اور نال میں یہ سنگیاں آکھاں گا کہ مدرسہ دے طالب علم آدھے جے اتنے باہر بیٹھے ہوئے جے سارے سنگی انہاں دی حتی الامکان حتی الوسع خدمت کریا کرو. اللہ تواڈے تے راضی ہوئے.